رب دے آخری نبی ہونگے، آمینہ دے لال بن کے آنگے، حضرت عبداللہ دے چن بن کے آنگے، یتیمہ دے والی بن کے آنگے، غریبہ دا سہارا بن کے آنگے، دکھیاں دا سہارا بن کے آنگے۔ اے یہودیاں دے جدو عالم نے اینی گل کی تھی، حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے یہودیاں دا عالم آکھن لگا بڑی قسمت آلی، بڑی پاکا آلی او بی بی ہوئے گی جندہ نکاح آمینہ دے لال نہ ہوئے گا۔ او بڑی قسمت آلی تے بڑی مقدرہ آلی، بڑی نصیبہ آلی بی بی ہوئے گی جندہ نکاح سرکار نہ لوے گا۔ باقی بیبیاں نے بڑیاں گلنا کی دیاں پادری نو، اے یہودیاں دے عالم نو آکھیا دوا ہو جا تے نکل جا، تینوں پتہ نہیں ایتھے بیبیاں دیا کام میں تو کدھر آگے ہیں۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں اس عالم دی گل جدو سنیے میرے دل وچ تانگ پیدا ہو گئی، میرے دل وچ خواہش پیدا ہو گئی، میری تمنا بن گئی، میری آرزو بن گئی، کاش میں آمینہ دے لال دی بیوی بن جاواں، کاش میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال نکاح کر لواں۔ لوگوں مکے دے اندر حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ بھی امیر، آپ دا باپ بھی امیر ہے، آپ بھی دولت مند نے، آپ دا باپ بھی دولت مند ہے، آپ دے باپ دے بھی سال تو بعد حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ سارا کاروبار اپنا آپ کرواندیاں نے۔ آپ نے اپنی ایک سہیلی رکھی ہوئی ہے نام نفیسہ، جن نے سرکار دا بعد اندر کلمہ پڑھے ہے رضی اللہ تعالی عنہ، اینا دے تھرو لوگی کاروبار کر دینے۔ حضرت خدیجہ کسے نو مل دیا نہیں، کاروبار چلدا پیا ہے۔ کون؟ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ۔ تاریخ بھی ہو، تفسیراں بھی ہو، قرآن بھی ہو، حدیث بھی ہو، میں نمی کلتے نہیں بیان کر سکتا لیکن کوشش کرانگا کوئی نوے نکتے بیان کر لواں۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دی ہستی ہوئے جس سال پورے مکے نو نقصان ہوئے ہے، حضرت خدیجہ نو 11 گنا نفع ملے آئے۔ کون؟ خدیجہ الکبریٰ۔ یا توجہ فرمایا جے روزہ تو آڈا بھی ہے تو میں بھی روزے نالی تقریر پیا کرنا ماں، تھوڑا تھوڑا بول لیا کرو، کوئی گل نہیں، بول لیا بندہ مارتا نہیں ہے۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے لوگی آندے نے میرے کاروبار واسطے مال لے کے چلے جاندے نے، مال جاندہ پہ آئے، میرا کاروبار چلدا پہ آئے، مینوں پتہ لگے آئے آقا علیہ السلام دی ولادت مبارک ہو گئی ہے، آقا دنیا تے تشریف لے آئے نے، میرے محبوب دی چڑھتی جوانی ہے، کوئی آقا نو صادق پہ آخد ہے، کوئی آقا نو امین پہ آخد ہے، کوئی آقا دیاں تعریفاں کردا ہے کہ سونا حیا والا بڑا ہے، آپ دی اکھ وچ حیا بڑا ہے، آپ صادق بھی نے، آپ امین بھی نے، آپ امانت دار بھی نے، آپ سچ بولن والے نے، کسے دی ماں بہن دی عزت وال تک دے کوئی نہیں۔ میرے محبوب دیاں مشہوریاں پیاں ہوندیاں نے، مشہوریاں پیاں ہوندیاں نے۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے چل دیاں بات میرے تک پہنچ گئی ہے۔ حضرت عبداللہ دا جن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بڑے چنگے انسان نے۔ اللہ اکبر اللہ۔ میں اپنی سہیلی نفیسہ نال مشورہ کیتا نی نفیسہ انج کرنا سرکار نو جا کے پیغام دے اگر میرا مال لے جان کاروبار کر کے آمن تے نفع ہوئے گا ادو اد کر لوانگے۔ پیغام پہنچی ہے قید سالیاں بھی بڑیاں نے، کدی امیریاں تے کدی غریبیاں، کدی غریبیاں تے کدی امیریاں، کدی صحتاں تے کدی بیماریاں، کدی بیماریاں تے کدی صحتاں۔
सदा दिन एक जा नहीं रहते। अल्लाह अकबर अल्लाह। जनाब अबू तालिब आप दी कफालत पे करते ने। मक्के अंदर कैद पै गया है, मक्के अंदर कैद पै गया है। जनाब अबू तालिब फरमाते ने मेरे भतीजे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम गुजारा नहीं पिया होंदा, कोई कारोबार कर ले, कोई काम कर ले। इधरों आपनों पैगाम पहुंच जाता है। नफीसा हजरत खदीजा रज़ियल्लाहु ताला अन्हा दी सहेली पैगाम लेके आंदी है, मुहम्मद खदीजा दा दिल करदा है तुसा उन्हां दा माल लेके शाम दी तरफ ले जाओ, कितना फायदा होएगा, अदो अद कीता जाएगा। इधरों जनाब अबू तालिब ने हुक्म फरमाया, आका अलैहिस्सलातु वस्सलाम माल लिया। माल लैन वास्ते आका तैयार हो गए। हजरत खदीजतुल कुबरा रज़ियल्लाहु ताला अन्हा ने अपने गुलाम मैसरा नु कोल बुलाया। मेरे वाल तकिया जे, मेरे वाल एक लम्हा भी जाया ना करे जे। आका ने आका अलैहिस्सलातु वस्सलाम नु माल देन तो पहले जनाबे मैसरा नु आपने कोल बुलाया है। मैसरा नु कोल बुला के आप फरमांदियां ने मैसरा मैनियां तीन गल्लां ने, इन्हां ते जरा तवज्जो कर लई। मैसरा आंदा बीबी खदीजा केड़ियां तेरियां गल्लां तुहाडियां ने? आप फरमांदियां ने पहली गल आ सरकार नाल जाई, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल जाई। रस्ते अंदर ध्यान रखी इन्हां नाल लोग सलूक किंज करदे ने, रस्ते वाले सलूक किंजदा करते ने। दूसरी गल मेरी ये आ तू मेरा भी गुलाम है, कल्ला मेरा गुलाम ही नहीं मुहम्मद दा भी तो गुलाम है, तो कल्ला मेरा गुलाम नहीं है, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा भी अपने आप नु तो गुलाम समझना है। जी बीबी ठीक है। तीसरी गल हुक्म होवे आका अलैहिस्सलातु वस्सलाम नु दे बारे हजरत खदीजा फरमांदियां ने मैसरा जिवें सोना आखे उनदी राय नाल इख्तिलाफ ना करी, जिवें आखे ओनू उवें ही करन देवी, उनदी राय नाल तू इख्तिलाफ नहीं करना होएगा। मैसरा दा बीबी मैनू मंजूर है। माल लेके आका अलैहिस्सलातु वस्सलाम लेके जा रहे ने। गुलाम मैसरा भी आप दे नाल है। मैं इंज आखा ते रब दा कुरान पढ़ के सुनावा। आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों वद्दो आदे चेहरे वाले, वल्लैल दियां जुल्फां वाले, माज़ाक दे काजल वाले, यासीन दियां शेरियां वाले, ताहा दियां शाना वाले, वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन दे मुकाम वाले। लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीज़ुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम दी अस्मत वाले, हजरत इब्राहीम दी दुआ बन के आने वाले। आइए रब दा कुरान सुने अजे। फरमाया रब्बना वबासिहिम रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमत व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। सरकार नबी इब्राहिम की दुआ बन के आने वाले माल लेके अज मेरा महबूब ताजर बन के जा रहा है। यार कारोबार करे तो हमें परेशान ना होया कर कि मैं कारोबार करा, मैं दुकान चलावा। आ वेख ले अज सरकार ताजर बन के जा रहे ने। ताजरा अज वेख सरकार ताजर बन के जा रहे ने। मैसरा फरमांदे ने मैं वेखना की आका अलैहिस्सलातु वस्सलाम नाल चलदा पिया वां मैं आका दे नाल जा रहा वां। असां चलदे चलदे शाम दे अंदर पहुंच गए हां। शाम दी मंडी लगी हुई है। अज मेरियां तेरे इलाके दियां भी मंडियां ने। शाम दे अंदर भी एक मंडी लगी हुई है। लोकी कोई लात दी कसम खा के अपना सामान वेचदा पिया है, कोई हुबल दी कसम खा के सामान वेचदा पिया है, कोई उज़्ज़ा दी कसम खा के सामान वेचदा पिया है। लेकिन आका ने जो अपना सामान लगाया है, मेरे महबूब ने कसम नहीं खादी। कोई बंदा आके आखदा है मुहम्मद लोकी कसम खा के सामान पे बेचते हैं। आका फरमांदे ने असा सामान बेचना भी है पर कसम नहीं खानिया।
اساں گل گل تے قسم چک دینے ہاں اللہ دی قسم اینے دا آیا ہے تے اینا ہی نفع پائی لینے ہاں بھاویں جھوٹی قسم چکی جائیے تے کاروبار چ برکت کھیت مٹی ہونی ہے ویکھ لے آقا علیہ السلام نو میرے محبوب تاجر بن کے آقا شام دے علاقے دے اندر اپنا مال پہ فروخت کرتے نے خدا دا واسطہ دے گیا کھاں گا نیند قربان کرتے میرے ول تک اللہ دی قسم بڑا فائدہ ہوئے گا رمضان المبارک دا با برکت مہینہ تے دوجا جمعہ بڑی مشکل اے گھڑیاں ملدیاں نے کئیاں دے پتر پچھلے سال زندہ سن آج کوئی نظر نہیں آندے کئیاں دے ابو زندہ سن آج نظر نہیں آندے کئیاں دی امی ہے زی آج نظر نہیں آندی کئیاں دے بھائی آئے سن آج نظر نہیں آندے یارے تے قسمتاں دے میلے نے پتہ نہیں اگلا دن آوے اگلی گھڑی آوے ساڈے وچوں کیڑا ہووے تے کیڑا نہ ہووے غنیمت جان اس گھڑی نو رمضان المبارک دے برکت مہینے دی اس گھڑی نو آقا علیہ السلام دے غلاموں میرے محبوب علیہ السلام نے فرمایا میں سرا آپا قسم کوئی نہیں چکنی مال بھی بیچنا ہے پر بغیر قسمہ تو بیچنا ہے مال بھی فروخت کرنا ہے پر گارنٹی کوئی نہیں دینی مال فروخت کرنا ہے آقا علیہ السلام دے غلاموں میں سرا آخدہ ہے سرکار قسم بھی نہیں چکی منٹ بھی نہیں لگیا مال بک گیا منٹ بھی نہیں لگیا مال وک گیا سچیاں نال رب ہوندا ہے سچیاں نال رب ہوندا ہے نالے دوسری حدیث سن بخاری شریف اندر موجود ہے آقا علیہ السلام فرماندے نے التاجر الصدوق مع النبیین سچائی نال تجارت کرنے والا تاجر قیامت والا دن ہوئے گا نبیاں دے نال ہوئے گا سچائی نال سچ بول کے تجارت کرنے والا بندہ قیامت والا دن ہوئے گا نبیاں دے نال پھردا پیا ہوئے گا آؤ آؤ سرکار جو غلاموں جڑی بات میں تواڈے تک کنوے کرنا چاہنا جڑی بات میں تواڈے تک پہنچانا چاہنا میں سرائے آخدا ہے ساڈا مال بھی وک گیا اساں قسماں بھی چکیاں کوئی نہیں نفع بھی پہلے نالوں زیادہ ہویا ہے آقا علیہ السلام مال بیچ کے شام والوں واپس آ رہے نے رستے اندر تھکاوٹ محسوس ہوئی آقا ایک درخت دے تھلے آرام کرن لگ پے جدوں آقا آرام پہ کر دینے میرے وال تکی تے گل سمجھی تے سبحان اللہ آکھی جدوں آقا آرام پہ کر دینے غار وچوں ایک یہودیاں دا عالم نکلیا میں ذرا کہندا ہے میں کول بیٹھا واں آقا آرام فرما رہے نے میں ذرا آکھدا ہے اے یہودیاں دا عالم مینوں پہلے ہی جاندا سی پہلے ہی جاندا سی میری لیک سے لیک انہاں نال پہلے ہی ہے سی میں آندا جاندا اینوں ملنا پہلے ہی ہونا سا لیکن اج جدوں یہودیاں دا عالم غار وچوں نکلیا تے گھبرایا پریشان نکلیا ہے جدوں باہر نکلیا گھبرایا باہر آیا آ کے ویندا ہے آقا آرام فرما رہے نے میں سرا نو آکھن لگا میں سرا اے کیڑی شخصیت نال لے کے آئے اے کیڑی ہستی نال لے کے آئے میں سرا آکھن لگا او یہودیاں دے عالم اے مکے دے معزز شخصیت مکے دے معزز خاندان دا بندہ محمد صلی اللہ علیہ وسلم اے یہودیاں دا عالم آکھن لگا میں سرا اینو عام نہ سمجھی اے نبیاں دا سردار بن کے آیا ہے یہودیاں دا عالم آکھن لگا او میں سرا اینو عام نہ سمجھی آندا تینوں کیویں پتہ ہے گارنٹی کی ہو آندا اس درخت تے تھلے نبیاں تو بغیر کوئی آرام ہی نہیں کر سکدا اے اللہ دا آخری نبی بن کے آیا اگر توجہ کرے تے میں قرآن پڑھا فرمایا ما کان محمد محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم اللہ
اللہ دے نبی آخری نبی بن کے آئے نے، حالے میرے محبوب نے نبوت دا اعلان نہیں فرمایا۔ میں ذرا آخد اے یہودیاں دا عالم مینوں آکھن لگا، میں تو رات اندر پڑے اے اللہ دا آخری نبی بن کے آئے گا، نبوت دا اعلان فرمائے گا۔ آؤ آؤ سرکار دے غلاموں، اگلی گل جڑی میں تواڈے کوش گزار کرنا ہے، میں ذرا آخد ہے اساں واپس اٹھیا واپس آنے پیاں، رستے اندر دھوپ پڑی ہے، جدو دھوپ زیادہ ہوندی ہے میں ذرا دا اللہ دی قسم ہے میں اپنی اکھاں نال ویکھیا ہے بدلا کے سایہ کر دیندا ہے۔ ایویں رکھ سرکار نال لوکی ملدے پھر دے نے، ایویں آندے نے اساں سرکار ورکھے ہاں، آ ویکھ تے صحیح۔ میں ذرا آخد ہے اساں میں ویکھیا ہے اپنی اکھاں نال جدوں دھوپ ہو جاندی ہے آقا دے اوتے بدل سایہ کر دیندا ہے۔ اساں جلدے جلدے مکے اندر پہنچ گئے، جدوں مکے اندر پہنچے میں جا کے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی بارگاہ وچ پہنچ گیا واں۔ آپ دی سہیلی نفیسہ آندی ہے، میں ذرا 10 نفع کنا کو ہویا ہے، توجہ کریا جے، میں ذرا 10 مال وکیا ہے کہ نہیں وکیا، میں ذرا آندا ہے نہیں سے نفیسہ باقی گلاں بعد دے، میں تے ویندا رہیا واں سرکار دیاں اداواں ول، میں تے ویندا رہیا وضحا دے چہرے ول، میں تے ویندا رہیا یاسین دے شیریاں ول، نی نفیسہ میں تے ویندا رہیا واں اگر دھوپ ہوندی تے بدل سایہ کر دیندا۔ بی بی آخدی ہے تو گلاں کرنا ہے، کیڑیاں گلاں کرنا ہے، تو تجارت دی گل سنا۔ میں شرائع آخدا ہے تجارت دیاں گلاں میں کی سنانیاں نے، جنہاں نال بھیجے اجے انہاں دیاں گلاں مکن تے میں تانوں کوئی تجارت دی گل سناواں۔ آخر حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو پتہ لگیا پہلے نالوں زیادہ نفع ہویا ہے، گل جلدی جلدی مکے وچ پھیل گئی ہے۔ ایک دن حضرت خدیجہ فرماندیاں نے نہیں میری سہیلی میرا دل کردا ہے میں محمد نال نکاح کر لواں، میرا دل کردا ہے میں محمد نال نکاح کر لواں، جا پیغام نکاح لے کے جا، جا جا پیغام نکاح لے کے جا، پیغام نکاح لے کے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی سہیلی جدوں سرکار کول پہنچی، آپ دی سہیلی بیان کر دیے بڑیاں بڑیاں لوکاں نے نکاح دا پیغام خدیجہ ول بھیجے ہے پر کسے تے توجہ ہی نہیں فرمائی۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے لیکن سرکار نو آپ نکاح دا پیغام بھیجے ہے۔ آقا ایک جگہ تے تشریف فرما، نوجوانہ میں پیغام دین لگا ہاں، آقا ایک جگہ تے آ تشریف فرمانے، آپ دی سہیلی بیان کر دیئے، میں جا کے آکھیا محمد صلی اللہ علیہ وسلم حضرت خدیجہ دا دل کر دے کہ تو ہرنال نکاح کرن تو ساں قبول کر دے ہو کہ نہیں کر دے۔ آپ فرماندے نے بی بی میں آپے نہیں چاچے نو پوچھ کے دساں گا، میں آپے نہیں چاچے نو پوچھ کے دساں گا۔ آپ ادھرا نہیں بننا چاہیدا، وڈیاں دی گل وچ جیڑا فیصلے وچ جیڑا رب نے آرڈر دے وچ جیڑی محبت رکھی ہوندی ہے، اللہ اکبر، اللہ او تیرے میرے فیصلے وچ نہیں ہو سکتی۔ آقا چاندے تے آپ بھی نکاح دا پیغام قبول کر لیندے، لیکن جناب ابو طالب دے کول چچے دے کول آپ گئے نے، جناب ابو طالب نو جا کے آپ فرمانے چاچا جی میں مکے دی مالدار عورت حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے نکاح دا پیغام بھیجے ہے۔ آپ فرماندے نے بھتیجیا ہور کی چاہیے، بڑیاں بڑیاں لوگاں نے کوششاں کیتیاں نے پر حضرت خدیجہ منیاں کوئی نہیں۔ اگر تینوں آپ نکاح دا پیغام بھیجے ہے تے جلدی کر، دیر نہ کر۔ آقا علیہ السلام نے رضامندی دا اظہار کر
دیتا ہے یار خوشیاں ویلے بھی ماپے یاد آندے نے غمیاں ویلے بھی ماپے یاد آندے نے اج میرے محبوب خدیجہ دے گھر دلہا بن کے آ رہے میرے محبوب دیاں اکھاں چوں آنسو جاری نے کاش میرا باپ عبداللہ زندہ ہوندے کاش میری ماں حضرت آمینہ زندہ ہوندیاں ویندیاں انہاں دا پتر اج دلہا بن کے جاندا پہ ہے یار ماں پہ زندہ نے تے ماں پیاں دی قدر کر لے ابو زندہ ہے تے ابو دی قدر کر لے امی زندہ ہے تے امی دی قدر کر لے اے ماں پیاں دی محبت دا پتہ او دو لگدا ہے جدو کندیاں تے اٹھا کے قبرستان دفن کرانے ماں دی محبت دا پتہ او دو لگدا ہے جدو ماں نو کندیاں تے چک کے شہر خاموشہ دے اندر چھڑ کے آ جانے اوکھے ویلے بھی ماں پہ یاد آندے سوکھے ویلے بھی ماں پہ یاد آندے نے میرے محبوب علیہ السلام دا نکاح جناب حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نل ہو گیا ہے اور نوجوانہ پہلی رات آقا علیہ السلام دی شادی والی پہلی رات حضرت خدیجہ نو آقا فرماندے نے نہیں خدیجہ پتہ نہیں میرا تیرا نباہ ہو سکے کہ نہ ہو سکے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں جو آنسو ڈل پے سونیا کس طرح دیاں گلاں کر دیو رب کولوں دعاواں منگ منگ کے تھانوں لے آئے رب کولوں دعاواں کر کر کے تھانوں پائے سونیا انج تے نہ کرو سونیا کی میں فرماندے ہو آقا فرماندے نے خدیجہ تو مالدار ہے میرے کول بظاہر مال نہیں حضرت خدیجہ رو کر کے آدھی نے سونیا میرا مال کتے یہ سارا مال تہاڈا ہے سونیا اے مال میرا تے نہیں اے مال تہاڈا جی میں دل کردا جے خرچ کریا جے پر ہن اے گل نہ کریا جے آؤ لوگو سرکار دے غلامو حضرت خدیجہ الکبریٰ جنہاں دا 10 رمضان نو وصال اس کر کے میں اج دے جمعے دا انتخاب کیتا حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ کنی وفادار بیگم حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ 4 بیٹیاں آپ دے پتنے اتھر وچوں ہوئیاں 2 بیٹے آپ دے پتنے اتھر وچوں ہوئے آؤ لوگوں میں اگے جا کے گل کرانگا پھر بات ختم کر دیاں گے میرے محبوب دی عمر ہو گئی 40 سال آقا کدی کدی غارِ حرا وچ جا کے رب دی عبادت کر دینے اج بھی رب دی عبادت پہ کر دینے فرشتہ آیا ہے فرشتہ آگے اندر اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربك الاکرم الذی علم بالقلم میرے محبوب پڑھتے آئے نے پر میرے محبوب ڈردے پے نے آقا علیہ السلام اپنے گھر وال آ رہے نے میرے محبوب گھر وچ تشریف لے آئے آقا فرماندے نے خدیجہ زملونی دسرونی نی خدیجہ میرے تے کمبل اوڑھ دے مینوں اپنی جان دا خطرہ محسوس پیا ہوندا ہے خدیجہ میرے تے چادر اوڑھ دے مینوں اپنی جان دا خطرہ محسوس پیا ہوندا ہے خدیجہ رضی اللہ تعالی عنہا کی فرماندیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا کلا واللہ لا یخزیک اللہ ابدا حضرت خدیجہ نے 2 قسم کھا دیاں کلا واللہ اللہ دی قسمیں سونیا تو آڈا رب توانو ضائع نہیں کرے گا سونیا تو آڈا رب توانو بولو ضائع نہیں کرے گا پتہ وجہ کی ہے انکا لتصل الرحم عربی سن کے بھی کدی خوش ہو کے سبحان اللہ دیا کرو پڑھنی سوکی ایڈی کوئی نہیں ویسے انکا لتصل الرحم سونیا
तुसां रिश्तेदारियां नू जोड़ दे जे इन्नका लतासिलुर रहमा सोने अल्लाह तुहानू कदी जाया नहीं करेगा तुसां रिश्तेदारियां नू जोड़ दे जे तुसां गरीबां दा ख्याल रख दे जे तुसां यतीमां दे सिरां ते हथ रख दे जे तुसां गरीबां दा ते परेशानां दा ख्याल रख दे जे जिन्हां दा कोई सहारा नहीं बनदा सोनिया तुसां सहारा बन दे जे आए ते लब लोकी फिरदे ने रिश्तेदारियां तोड़न वाले उधर दी चुआती उधर लाई ताकि लड़ाई ते होवे ना है सरकार इन्नका लतासिलुर रहमा सरकार रिश्तेदारियां जोड़ देने मेरे महबूबा अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों आका अलैहिस्सलातु वस्सलाम हजरत खदीजतुल कुबरा रदियल्लाहु तआला अन्हा आप नु नाल लेके आपने चचाजाद वरका बिन नौफल कोल चलियां गईयां वरका बिन नौफल नु जाके आंदियां ने वरका मेरे सरताज दियां गल्लां ते सुन मेरे सरताज दियां गल्लां ते सुन वरका आंदे ने मुहम्मद सुनाओ गल आप फरमांदे ने मैं गारे हिरा विच सा एक आन वाला आया आकियां दा इक़रा बिस्मि रब्बिकल लज़ी खलक मैं पढ़ के आया मैनू जान दा खतरा महसूस पिया हुंदा है वरका तौरात दा भी हाफिज वरका इंजील दा भी हाफिज है वरका आखन लगा नी खतीजा तैनू मुबारक होवन रब ने तेरे सरताज नू नबियां दा इमाम बना छड़िया है खतीजा रज़ियल्लाहु ताला बस आखिरी बात करिए ते बात खत्म करने हैं हजरत खतीजातुल कुबरा रज़ियल्लाहु ताला कौन खतीजा यार एक दिन मेरे महबूब दी रज़ाई मां अम्मा हलीमा रज़ियल्लाहु ताला अन्हा हजरत हलीमा सादिया रज़ियल्लाहु ताला अन्हा सरकार नु मिलन नु दिल कीता सफर करके हजरत हलीमा सादिया रज़ियल्लाहु ताला अन्हा मिलन वास्ते आईयां और नौजवान तेरा तवज्जो ते करी यार तेरी बेगम घर विच आए पहली गल आपां कठिया नहीं रहना आपां अलहदा अपना मकान बनाइए सस अलहदा रवे सोहरे दा खर्चा कौन चुके आए लोगो सरकार तो गुलामो अज घर घर विच लड़ाइयां अज घर घर विच बेबरकतियां अज घर घर विच नचाकियां ने लड़ाइयां की ने सस सोहरे दी लड़ाई किते यार ए नो ते सस दी लड़ाई है किते केड़ी लड़ाई ते किते केड़ी लड़ाई है ए बीबी कदी सोचदी ते सही ए बीबी कदी ख्याल ते करदी ए ओ तेरा खामद है जिन्नू ए दी मां ने छोटा जा पालना शुरू कर दिता पलिया पोसा तेरे नाल निकाह कर दिता अज पहले दिन आंदियां ही शर्तां रख दित्तियां ही मेरे कोल काम कोई नहीं होने मैं ते बेड रेस्ट ते आई हां मैं काम नहीं कर सकती काम करेगी ते तेरी मां करेगी वरना मैं अलहदा ही रवांगी अब वेख ते सही हजरत खदीजातुल कुबरा रज़ियल्लाहु तआला अन्हा दी सीरत वेख यार हजरत अम्मा हलीमा सादिया रज़ियल्लाहु तआला अन्हा सरकार नु मिलन वास्ते आईयां मेरे महबूब ने आका ने अगो प्रोटोकॉल दिता वेलकम आखे आए खुश आमदीद आखे आए अल्लाहु अकबर अल्लाह आका फरमांदे ने खदीजा है मेरी मां हलीमा है खतीजा ए मेरी मां हलीमा है जिन्ने बचपन अंदर मैनू दुध पिलाया है ए दुध पिलान वाली मेरी मां हलीमा है हजरत खदीजातुल कुबरा रज़ियल्लाहु ताला अन्हा आप फरमादियां ने मेरे सरताज मैं आप खाना पका के खिलावांगी मैं आप इन्हां नू पानी पिलावांगी आ खिदमत वे खिदमत सीरत वे हजरत खदीजा रज़ियल्लाहु ताला अन्हा दी आपने आप खाना पकाया आप पानी पिलाया बड़ा आप दा ख्याल रखिया हजरत हलीमा सादिया रज़ियल्लाहु ताला रहन तो बाद जान लगियां आप फरमांदियां ने खदीजा
فرمایا مینوں اجازت دیو میں جان لگیاں. حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا نو حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے سوٹ لے کے دیتے نالے آکے اماں جی چلیاں جے. جی پتر میں واپس چلیاں. حضرت حلیمہ سعدیہ نو حضرت خدیجہ نے تحفہ عطا فرمایا. اوہ مسلمان نہ توجہ تے کر یار, آج تیری بیوی نے بھی کدی ساس نال اس طرح دا سلوک کیتا ہے تے مبارک ہون, نہیں کیتا تے خیال کریا کر, اپنی ماں دا خیال رکھیا کر. حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ فرمان لگیاں نے اماں جی جان لگیاں جے. جی جی پتر میں چلیاں. آپ فرما دی نے اماں جی کلیاں نہ جاؤ, 40 بکریاں تے 2 اٹھ نال لے کے جاؤ. تحفے وچ 40 بکریاں. تیری میری بیگم نے تے آج کل ساس نو کدی 200 روپیہ نہیں دیتا ہونا. عید قریب ہے, نوجوانہ میں ہاتھ جوڑ کے آج جمعے دے اندر تینوں پیغام پیا دینا وا, میسج کنوے پیا کرنا وا. جتھے اپنی بیوی دے کپڑے لیا میں کدی ماں دے کپڑے دا بھی خیال کریا کر. جتھے اپنی بیوی دی جتیاں لیا میں کدی ماں دی جتی دا بھی تے خیال کریا کر. وڈائیں دی اپنے بہناں بائیاں دا خیال رکھیا کر. اللہ دی قسم برکتاں ہی برکتاں ہو جان گیاں, رحمتاں ہی رحمتاں ہو جان گیاں. اج ماں نو کپڑے لے کے دیویں, عرشاں والا خدا راضی ہو جائے گا. اج بہن نو کپڑے لے کے دیں, مدینے والا مصطفیٰ راضی ہو جائے گا. اج بھرا نو کپڑے تے جتی لے کے جائیں, سرکار راضی ہو جان گے. حضرت خدیجہ الکبریٰ, آخری بات ختم. حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا کون نے؟ رب نے ایک پتر دیتا, نام قاسم رکھیا. نام قاسم, چھوٹی جی عمر. حضرت قاسم, جناب قاسم اپنی والدہ دا دودھ پیندے نے. پیندیاں رضاعت دے وچی چند مہینیاں دی عمر فوت ہو گئے, وصال کر گئے. انا للہ و انا الیہ راجعون. جڑی گل سنا کے میں بات ختم کرنا چاہنا, شاید پہلے نہ سنی ہوئے. حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دکھ دے ہوندا یار, بچپن دے اندر دودھ پیندیاں پتر چلا جائے. اللہ اکبر اللہ. باپ نو بھی دکھ, ماں نو بھی دکھ, پر ماواں ہی ہوندیاں نے. حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ ایک دن بیٹھیاں ہوئیاں, سرکار دی بارگاہ وچ عرض کرن لگیاں, سونیاں کاش رب میرے پتر نو 2 سال دودھ ہی پی لین دیندا, چلو پھر لے جاندا. آقا دیاں اکھاں چوں آنسو ڈل پئے. آقا لب کھول کے آقا مسکرا کے فرمایا, نی خدیجہ پریشان نہ ہو, رب نے تیرے پتر دے 2 سال رضاعت والے دودھ پین والے جنت چے پورے فرما چھڑے نے. نی خدیجہ پریشان نہ ہو, تیرے پتر نے 2 سال پورا ہی دودھ پیتا ہے, پر جنت چے جا کے پیتا ہے. اگلی گل سنیا جی, اگلی میرا عقیدہ تے بات ختم. آقا فرما دے نی خدیجہ اگر تیرا دل کرے میں اتھے بہ کے آواز دیاں. اولی اولی بولو جے سننی ہوتا, اچھا بولو سبحان اللہ. لوکیاں نے ککھ بھی نہیں کر سکتے. آپ فرماتے نے خدیجہ میں تیرے کول بہ کے قاسم پتر نو آواز دیاں, قاسم پتر جنت وچ میری گل دا جواب دے وے. مر نہیں گئے, ایک گھروں دوجے گھر گئے نے. مار دے انہوں نے جڑے آکھن مر گئے, ساڈے تے ولی زندہ نے. خدیجہ اگر تو آکھیں میں ایتھے بہ کے آواز دیاں, او اوتھوں آواز دے وے, تو اپنے پتر دی آواز سیان لویں. آپ رو کر کے فرماندیاں, نہیں سونیا ساڈا تواڈے تے ایمان ہے. آ گل اصل
جنہ بن ویکھیا ایمان لے آندا او دلیلاں نہیں منگدے ہوندے او امتحان نہیں لیندے ہوندے او ازمائشاں نہیں کردے ہوندے حضرت خدیجہ فرماندیاں نے سونیا میرا تواڈے تے ایمان ہے جویں آکھیا جے اوویں ہی ہوئے گا حضرت عائشہ فرماندیاں نے ایک دن حضرت سرکار نے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا واسطے جنت دے وچوں انگوراں دا گچھا منگوایا جنت دے وچوں انگوراں دا گچھا منگوایا خدیجہ کون نے جنہ واسطے سلام رب بھیجے ٹائم مک گیا تے بات ختم ہو گئی ہے جنہ واسطے سلام رب بھیجے جنہ واسطے سلام جبریل لے کے آئے قرآن آقد ہے النبی اولا بالمؤمنین من وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ فرمایا لوگو میرے محبوب دیاں بیویاں مومنہ دیاں ماواں لگ دیاں نے